سبز کپڑے دے اندر حضرت شہزادہ علی اصغر پاک آپ نو لپیٹ کے میرے حسین پاک نے انج شہزادہ علی اصغر پاک نو چکیا جی میں کاری قرآن چک کے لے کے آندا ہے. ایک باری محبت نہ سارے آنکھو سبحان اللہ. حضرات رات توجہ کرو جدو امام علی مقام امام حسین پاک نے حضرت سیدنا شہزادہ علی اصغر پاک نو آپ دے ہتھاں اتے چکیے سیدہ سکینہ پاک کہندیاں اڑ گیاں اے ابا جان ایک باری میرے ویر دی زیارت کرا جاؤ. حضرت سیدہ زینب پاک آکھیا ہوئے گا اے بیرا ایک باری میرے پتیجے دا دیدار کرا دیو. حضرات حضرت سیدہ شہر بانو پاک حضرت ام لیلہ ام البنین ام رباب آکھیا ہوئے گا اے حضور اس شہزادے دا دیدار کرا دے وہ اینا دی ایک باری جاندیاں جاندیاں زیارت کرا دے وہ. حضرات چہرے دے تو حجاب اٹھایا چہرے دے تو پردہ ہٹایا ہے. کدے سیدہ زینب پاک آکے شہزادہ علی اصغر دے چہرے نو چم دیاں نے کدے سیدہ شہر بانو چم دیاں نے کدے ام لیلہ چم دیاں نے کدے ام ربابا کے آدھے شہزادے دا دیدار کر دیاں پیاں نے کدے سیدہ سکینہ پاک اپنے بیر دے ہتھانو چم دیاں نے کدے رخسارہ نو چم دیاں نے کدے پیشانی نو بوسے دیں دیاں نے نالے کہندیاں نے بیرا آج آخری ملاقات میں نو پتہ ہے میرا باپ ایڈا سخی ہے انہیں آدھا 18 سال دا پتر بھی قربان کیتا انہیں آدھا 16 سال دا پتیجا بھی قربان کر دیتا آدھے جانسار بھی قربان کیتے نے اپنے بیرانوں بھی قربان کر دیتا سب کچھ قربان کر کے میرے مولا حسین آکھیا ہے اے مولا جی میں تو راضی ہے او میں تیرا حسین راضی ہے. حضرات توجہ میرے حسین پاک نے شہزادہ علی اصغر پاک نو آدھے ہتھاں تے لیا ہتھاں دے اتے لے کے خیمیاں دے وچوں باہر نکلے نے آپ میدان کربلا دے بچے آگئے. حضرات کوفی بول کے کہن لگے حسین قرآن لے کے آ رہے آج سانو قرآن دا واسطہ دے کے کہن گے میرے نال صلح کرو ساڑھے کولو معافی منگن گے اے آکھن گے حسین صلح کرنا واسطے تیارے اے قرآن دا واسطہ پیش کر کے ساڑھے کولو پانی منگن گے لیکن انہوں پتہ نہیں ہے حسین کوئی عام نہیں ہے جنت دے مالک دانا امام حسین حوضے کوثر دے ساکی دے. حضرات انہ دے نانے دا نام محمد مصطفیٰ انہ دے بابے دا نام علی المرتضی اینا دی اممہ دا نا سیدہ زہرا ہے اینا نو پتہ نہیں ہے اے جنت دیوی وارث نے اے کلمہ دیوی وارث نے. حضرات بلکہ میں تے کہاں گا انہاں آپ دیاں دانا دے نظرانے پیش کیتے انہاں نے آپ دا تن من دھن ہر شے قربان کیتی ہے تے کلمہ بچا کے دسی آئے اوے لوگو اے دین بھی ساڑھا ہے اس دین دے محافظ بھی اسیاں تے میں تے کہاں گا کلمے دے وارثانو کلمے دے وارثانو ساڑھا سلام ہوئے جنت دے مالکانو ساڑھا سلام ہوئے کلمے دے وارثانو دسیائے جلنا سانو زہرا دے گھر دا رتبہ دسیائے جلنا سانو زہرا دے گھر دا رتبہ اونا سہا بیانو ساڑھا سلام ہوئے کلمے دیوار ساڑھا
ہووے کلمے دے بار سانو ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے اونا تلاوتانو ساڈا سلام ہووے کلمے دے وارثانو کلمے دے وارثانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے غازی نو جد ستکیا غازی نو جد ستکیا اوے تک کے فرات بولی غازی نو جد ستکیا تک کے فرات بولی تین دن دے پیاسیانو ساڈا سلام ہووے کلمے دے وارثانو پاویں نہیں لبیا پانی پاویں نہیں لبیا پانی شکوا ذرا نہیں کیتا پاویں نہیں لبیا پانی شکوا ذرا نہیں کیتا اور پیاسے سیدانو کربل دے سیدانو کربل دے سیدانو ساڈا سلام ہووے کلمے دے وارثانو ہاتھ بلند کر کے کلمے دے وارثانو ساڈا وے کلمے دے وارثانو ساڈا جنت دے مالکانو ساڈا سلام ہووے آلے نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے آلے نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے فاروقیو سمانو فاروقیو سمانو ساڈا سلام ہووے کلمے دے ساڈا جنت دے مالکانو ساڈا حضرات او سید نے جنہ نے کربلا دے میدان وچ قربانیاں پیش کیتیاں حضرات میرے مولا حسین پاک نے 6 مہینیاں دلال ہتھاں تے چکیا چک کے میدان کربلا وچ آئے کو بھی کہن لگے حسین پاک آج قرآن دا واسطہ پیش کرن گے آج کہن گے قرآن دا واسطہ جے اے ظلم بند کرو اے ستم بند کرو اوے لوگو میرے حسین پاک نے اونا دیاں سوچاں بدل کے رکھ چھڑیاں اونا دے نظریے بدل کے رکھ چھڑے اونا دے بہم و گمان بدلے میرے حسین پاک نے آکے رجز پیش کی تھی فرمایا اوے کوفیو اسایوں جنہاں نو خط لکھ لکھ کے تساں ایتھے بلایا اسایوں جنہاں نو پیغام لکھ لکھ کے تساں بلایا جنہ دی محبت دے دعوے تساں
تساں کیتے جنہاں دے پیار دے دعوے تساں کیتے تساں آکھیا اے حسین تواڈے تو بغیر ساڈی زندگی بیکار ہے تساں آکھیا تواڈے تو بغیر ساڈا جینا بیکار ہے اساں تواڈی بیعت کران گے اساں تانوں انج مناں گے جویں منن دا حق ہے حضرات میرے حسین پاک نے او خطا لا بورا وکھایا پر میں کوفیو ساڈیاں شاناں نو پہچانو حضرات ایک کوفی بول کے کہن لگیا حسین ہاتھاں وچ قرآن پڑھ کے لے کے آیا ہے لیکن جدوں میرے حسین پاک نے شہزادہ علی اصغر پاک دے چہرے دے اتوں حجاب اٹھایا پردہ اٹھایا کوفیاں دیاں سوچاں بدل گئیاں کوفیاں دے بہم و گمان بدل گئے دیکھیا کیے ہتھاں دے وچ 6 مہینیاں دا علی اصغر 6 مہینیاں دا لال لے کے علی دا پتر میدان کربلا وچ آیا زہرا پاک دا نور نظر میدان کربلا وچ آیا حضرات نبی دیاں اکھاں دا چین نبی دے دل دی ٹھنڈک 6 مہینیاں دا لال لے کے میدان کربلا اندر ایک کوفی ہرمل نو بول کے کہن لگیا اے ہرملا حسین نو تکلیف اس طرح پہنچا اس شہزادے نو تیر مار حضرات توجہ کرے آجے ہرمل نے تیر کھچے آئے جدو تیر چلان لگیا ہاتھ تھر تھران لگ پے ہاتھ کمبن لگ پے ایک کوفی بول کے کہن لگیا اے ہرملا غازی عباس نو تیر تو مارے نے شہزادہ قاسم نو تیر تو مارے نے حبیب بن مظاہر نو تیر تو مارے نے اب حضرت وہب کلبی نو تو تیر مارے نے آکھیا بڑے بڑے آلے بیعت دے اشخاص جڑے سن اونا نو تیر تو مارے نے بڑے بڑے آلے بیعت دے جان سارا نو تیر تو مارے نے 18 سال دا سردی جمانی دا علی اکبر جڑا انہوں تیر تو مارے نے ہاتھ کمبدا کیوں ہے ہرمل بول کے کہن لگیا جدو تیر کسنا وا سامنیوں حیدر والا جلال نظر آندا ہے سامنیوں علی والا روب نظر آندا ہے سامنیوں حضرت علی پاک ورگی حیبت نظر آندی ہے جدو علی پاک دا روب تے جلال ویکھنا وا او دو تھر تھر را جانا ایک کوفی بول کے کہن لگیا اے ہرملا تیرا کم نہیں ہے کہ تو تیر چلا سکے حضرات او دے جذبات نو مجروح کیتا او دے جذبات نو ابھاریا حضرات ہرمل نے تیر کھچیا جدو تیر چھڑیا ہے 6 مہینیاں دے علی اصغر دے آکے جناب گلے وچ تیر لگیا جدو حلق وچ تیر لگیا ہے میرے حسین پاک ویکھیا شہزادے دے حلق وچ تیر لگیا ہے آپ دے ہاتھ مبارک نال تیر کڈ کے آکھیا اے مولا اے تے ایک علی اصغر اگر 1000 بھی ہوں ایک ایک کر کے تیرے دین تو قربان کر دے حضرات میں کہاں گا سکھائی اتے مکھے نہ ٹکانا ڈاڈائیو کھا کم بچڑے دے کے دین بچانا میرے سخی حسین دا کم اے لوگوں کائنات پوری پھر کے بیکھو ازل تو لے کے اب تک ساری تاریخ پڑھ کے بیکھو کوئی یہ میدان نہیں ملے گا جڑا 6 مہینیاں دا لال قربان کرے جڑا 18 سال دا جوان پتر قربان کرے جڑا 16 سال دا چڑھ دی جوانی دا پتیجا قاسم قربان کرے واہ سیدہ تیرا ہی حوصل ہے آپ دے بچے قربان کر کے آئی جا اقربا قربان کر کے کہنا ہے جنہ دکھاں وچے میرا دل بر راضی اسا سوکھیو نا تو رے
دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے کوئی سامنے لے کے آؤ جڑا 6 مہینہ دا لال قربان کرے ایک کم اگر کر سکتا ہے تو حسین ابن علی کر سکتا ہے 18 سال آپ نے 18 سال دا آپ دا پتر بھی قربان کیتا تے 6 مہینہ دے لال نو آپ دی ہتھاں تے پا کے تے خیمے وال لے کے آ رہے ہیں اندازہ لگاؤ جدوں ننی سکینہ نے آپ دے بھرا دا لاشا مبارک ویکھیا ہونا تے کی گزری ہونی عثمان تے کی گزری ہونی ہے جندا لخت جگر میدان کربلا دے اندر ذبح کر دیتا گیا اس پھپھی تے کی گزری ہونی ہے جندہ 6 مہینیاں دا بھتیجا میدان کربلا دے اندر ذبح کیتا گیا لیکن قربان جاواں سیدہ دے حوصلے تو کوئی بھی رویا نہیں کوئی چیخیا نہیں کوئی پٹیا نہیں کوئی چلایا نہیں آکھیا مولا جی میں تو راضی ہیں اومے نبی دے گھر والے بھی راضی ہیں 6 مہینیاں دا لال قربان کرن تو بعد میرے حسین پاک آپ نے سارے گھر والوں نے بٹھا لیا تے گھر والوں نے بٹھا کے تے میرے مولا حسین پاک فرمان لگے بھئی سنو میں تواڈے تے راضی ہوں تواڈیاں وفاواں میرے نال بڑیاں نے حضرت سیدہ شہر بانو پاک بادشاہ دی بیٹی ہے جیڑی مصطفیٰ جان رحمت دے نواسے دے عقد تے نکاح دے بچ آئی تے نکاح بچ دین والے کون نے حضرت سیدنا خلیفۃ المسلمین خلیفہ ثانی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تو مال غنیمت دے اندر ایک شہزادی بھی آئی بادشاہ دی بیٹی بھی قید ہو کے فرمایا حضرت عمر پاک دا دور خلافت سی فرمایا شہزادی آئی ہے تے اے دا نکاح کرنا ہے تے نکاح بھی او دے نال کیتا جاوے گا جڑا کسے بادشاہ دا پتر ہوئے گا حضرات توجہ کرنا ذرا اور اگلے دن حضرت عمر پاک دا پتر بھی بڑا تیار ہو کے آیا کہ میرا باپ وقت دا خلیفہ ہے وقت دا بادشاہ ہے سارے بڑے سج تج کے سامنے کھڑے نے تے مولا عمر پاک فرمان لگے حسین ابن علی کی تھے ایک بار آکو سارے سبحان اللہ حسین ابن علی کی تھے عرض کیتی حضور گھر ہون گے پر میں انہوں بلا کے لے کے آؤ گئے جا کے بلا کے لے کے آئے جنال جدو حضرت سیدنا امام علی مقام امام حسین پاک آئے نا وقت دے خلیفہ دے کولے امیر المومنین دے کولے جا کے کہنے لگے جی حضور کی حکم ہے آقا جی حکم نہیں ساڑی تے عرض ہی ہے کی عرض ہے آقا اے بادشاہ دی بیٹی ہے ایک قیدی ہو کے تھے آئیے تے ایدہ نکاح کرنا ہے تے جو نکاح کیتا جاندہ ہے تے برابر دی چوٹ ہوئے تے پھر کیتا جاندہ ہے تے میرا دل کردہ ہے تی بادشاہ دی ہے تے پتر بھی بادشاہ دا ہی ہونا چاہیے ایک بار آنکھو سبحان اللہ اگلے جملے تے انشاءاللہ تڑپ جاؤ گے ایک بار اور کیا چھڑو سبحان اللہ حضرات امام حسین پاک کیا جی وقت دے خلیفہ تسی ہو امیر المومنین تسی ہو بادشاہ تسی ہو تے آپ دے پتر نال نکاح کرو کیونکہ توڑا پتر جڑا وقت دے بادشاہ تسا ہو او بادشاہ دا پتر ہے حضرت عمر پاک پہ بول کے کہنے لگے آقا حسین بادشاہ میں نہیں ہاں اساں تے توڑے غلام ہاں بادشاہ تے تیرا اب ہے تے بادشاہ دا پتر تے حسین ابن علی ہے